یادگار اولیاء کانفرنس نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا أشد حبا لله. وقال الله تبارك وتعالى في مقام آخر: الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الأمين الحبيب الكريم. درود پاک تمام احباب. السلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. صدر محفل صاحبزادہ والا شان حضرت علامہ مولانا صاحبزادہ محمد مقصود غنی صاحب زید مجدکم العالی، برادر عزیز میزبان محترم جناب حافظ شارق محمود صاحب زید مجدکم السامی، دیگر قابل احترام حضرات علماء کرام، برادران اسلام، بزرگوں، دوستوں، عزیزوں، عصمت مآب خواتین اسلام، مائیوں اور بہنوں، آج بھی یہ تقریب سعید جیسا کہ بانی محفل جناب حافظ شارق محمود صاحب بیان فرما رہے سن کہ انہوں دے استاذ محترم اور انہوں دے شیخ طریقت دوہاں دی یاد دے اندر انعقاد پذیر ہے. میرے تو پہلے تسی علماء کرام دے خطابات سن چکے ہو. میں تواڈے سامنے قرآن کریم چو دو مقامات تو آیات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. ادھی روشنی اندر میں تواڈے سامنے مختصر جے وقت دے اندر گزارشات پیش کراں گا. دوستوں اور بزرگوں، ایمان دا تقاضا یہ ہے کہ ایماندار آدمی ساریاں محبتاں نالو ود کے محبت اللہ دی ذات دے نال کرے. اے ایمان دا تقاضا ہے. اگر ایک کیفیت دل جو پیدا نہ ہوئے، یعنی اللہ تعالیٰ دے نال محبت ساریاں محبتاں تے غالب نہ آوے تے سمجھو ایمان مکمل نہیں. کیوں؟ اس واسطے کہ دوستوں اور بزرگوں،
اللہ تعالی ساڈا خالق ہے، اللہ تعالی ساڈا مالک ہے، اللہ تعالی ساڈا رازق ہے۔ ہر اعتبار دے نال ساڈی محبت دا سب تو زیادہ مستحق ذات کون ہے؟ اللہ تعالی دی۔ بولو کہندی اللہ تعالی دی۔ اللہ تعالی دی محبت، اور صرف محبت نہیں بلکہ ساریاں محبتاں تے غالب آن والی محبت اللہ تعالی دا حق ہے۔ بولو کی اللہ تعالی دا حق ہے، اور اس حق نو اپنے دل دے اندر پیدا کرنا اے ایمان دا تقاضا ہے، اور اس محبت دے کچھ تقاضے نے، اس دے اندر کسی نو بھی اختلاف نہیں ہو سکتا۔ اہل اسلام جو کہ سب تو زیادہ ساری محبت دا مستحق اللہ تعالی دی ذات گرامی، اور اللہ تعالی دی محبت دا ایک تقاضا یہ ہے دوستو کہ انسان کسی نال بھی محبت کرے یا نفرت کرے، جو کچھ کرے اللہ تعالی دی وجہ تو کرے، یہ بھی ایمان دا تقاضا ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس آدمی دا ایمان مکمل ہے جس آدمی دی دل دی کیفیت ہوئے کہ کسی نال او محبت کرے تاں بھی اللہ واسطے، نفرت کرے تاں بھی اللہ واسطے، اللہ تعالی دی وجہ تو، اللہ تعالی دے واسطے تو، او دی ذریعے، او دی وجہ تو، او دی رضا واسطے۔ آیت بھی اسی طرح ہے، علماء کرام نے اس آیت کے متعدد معنی بیان کیتے ہیں۔ والذین آمنوا اشد حبا للہ، فرمایا لوگ جڑے ایمان والے نے اشد حبا محبت دے اعتبار دے نال بہت شدید نے، سب نالوں زیادہ محبت رکھتے ہیں للہ اللہ کے لیے۔ ایک دا معنی علماء نے بیان فرمایا، بندہ مومن دے دل دے اندر سب نالوں زیادہ محبت اپنے رب دی ہوئے، اللہ تعالی دی محبت ہوئے۔ اگرچہ دوستو اسلام دین فطرت ہے، اگرچہ اسلام سانو باقی محبتاں تو منع نہیں کردا، ماں باپ نال محبت کرو، اولاد نال محبت کرو، رشتہ داراں نال محبت کرو، اپنے مفادات اور مال دے نال جائز حد تک محبت کرو، لیکن اگر کدی یہ محبتاں خدا دی محبت دے مقابلے چاہ جاون تے اللہ دی محبت نہ تے غالب آ جائے۔ ایک اس دا ایمان ہے، اور ایک اس دا معنی علماء کرام نے بیان فرمایا کہ اللہ دے واسطے محبت کرے، یعنی کسی بھی چیز نو اگر چنگا سمجھے تے اس واسطے کہ میرے رب نو چنگی لگدی ہے، اگر کسی چیز نالو نفرت کرے تے اس واسطے کہ میرے رب نو ناپسند۔ یہ بھی ایمان دی کیفیت ہے، اور دوستو یہ بہت اعلیٰ کیفیت ہے کہ الحب للہ والبغض للہ، محبت ہوئے تاں بھی اللہ واسطے، بغض ہوئے تاں بھی اللہ واسطے۔ خدا دی قسم ہے کوئی کسی نال پیار کردا حسن دی وجہ تو، لیکن کدی حسن زائل ہو جاندا ہے، کوئی کسی نال پیار کردا مال دی وجہ تو، لیکن وہ غریب ہو جاندا ہے، پھر کس نال پیار کرے گا؟ کوئی کسی نال پیار کردا عہدے دی وجہ تو، جدو عہدے تو ڈیزال ہو جائے گا پھر کس نال پیار کرے گا؟ کوئی محبت کردا مفادات دی وجہ تو، جدو دے ہاتھ وچ مفادات نہیں رہن گے کہندے نال محبت کرے گا۔ محبت خدا دی وجہ تو کر، تے جس نال محبت کرے گا وہ زندہ رہے تاں بھی اس محبت دا ثواب ملے گا، وہ مر جاوے تاں بھی اس محبت دا ثواب ملے گا۔ اللہ میں ویسے آپ صاحب جس سے نعرہ لگوایا اسے محسوس کر گیا بھائی بندیاں نے تھکائی بیٹھے ہوں میری باری ہے تو نعرہ دستا پہ کچھ تھک بیٹھے
اجے بھی سارے نے بولے ہیں دیانتداری نال بولو نا، نعرہ تکبیر، ذرا اور زور لگاؤ، نعرہ رسالت، نعرہ تحقیق، یہ نعرہ بھی لایا کرو، یہ میں نے یاد کرانا پڑتا ہے۔ عرض میں کی کر رہے ہیں برادران گرامی، قدر ایمان دا تقاضا ہے محبت اللہ واسطے امن، اللہ دی رضا دے واسطے امن۔ اگر کسے نال پیار ہوئے، محبت ہوئے، اللہ تعالی دی وجہ تو ہوئے، استاد اور شیخ دے نال بندے دی محبت نہ رشتہ داری دی وجہ تو ہوندی ہے، نہ تعلقات دی وجہ تو ہوندی ہے، نہ مفادات دی وجہ تو ہوندی ہے، نہ ریلیشن شپ دی وجہ تو ہوندی ہے۔ استاد دے نال کیوں پیار ہوندا ہے؟ استاد اوے جڑا مینوں پستی تو اٹھائے گا، بلندی تے لے جا کے خدا دی معرفت عطا کرے گا۔ مرشد نال کیوں پیار ہوئے گا؟ مرشد و واسطہ ہے جڑا میرا ہاتھ پکڑے گا اور رسول کریم صلی اللہ علیہ وسلم دی وساطت دے نال میرا تعلق خدا دے نال کر دے گا۔ استاد اور والدین دی محبت دی بنیاد خدا دی محبت ہے۔ بولو کس دی محبت؟ بولو کچھ بولو۔ اے نہ سمجھو اگر ایک بندہ پیر نال محبت کردا، اگر ایک بندہ استاد نال محبت کردا، او غیر اللہ نال محبت کر لے آئے۔ اج لوگاں نے اللہ دی عظمت سمجھن اندر غلطی کھا لئیے، اللہ دی شان توحید سمجھن دے اندر غلطی کھا لئیے۔ اگر کوئی اولیاء اللہ نال پیار کرے، او سمجھ دے نے غیر اللہ نال پیار کر رہا۔ اگر کوئی اللہ تعالی دے بندیاں نال پیار کرے، او سمجھ دے نے غیر اللہ نال پیار کر رہا۔ خدا دی قسم نہیں میرے دوستو، جس بنیاد دی محبت خدا دی محبت ہوئے، میرے رب العالمین بھی کہندا دنیا والے او بھی پیار میرا پیار ہے۔ بولو بھی پیار، مل کے بولو بھی پیار۔ امام الانبیاء حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو احب اللہ لما رزقکم خلقکم ورزقکم، او کما قال علیہ السلام، میرے آقا نے فرمایا لوگو اللہ دے نال محبت کرو، تہاڈا خالق ہے، تہانوں پیدا کرن والا، تہانوں بنان والا، تہانوں اے حسین و جمیل شکل دین والا، اے حسین و جمیل شکل دے کے نو عقل دے نال زینت دین والا، تہانوں حسین سان بنا کے پھر رزق دیاں نعمتاں دین والا، رب نال پیار کرو، تہاڈا خالق ہے، تہاڈا مالک ہے، اس وجہ تو پیار کرو۔ آگے فرمایا فَأَحِبُّونِي لِحُبِّ اللَّهِ، اور لوگوں میرے محمد مصطفیٰ نال پیار کرو خدا دے پیار دی وجہ تو۔ کدے پیار دی وجہ تو؟ مل کے بولو کدے پیار؟ گویا نبی کریم صلی اللہ علیہ وسلم نال جڑا پیار ہوئے گا، کیوں ہوئے گا؟ آپ رسول اللہ نے، آپ نبی اللہ نے، آپ حبیب اللہ نے، اصل پیار اللہ دے نالے، اور اللہ دا چونکہ نمائندہ نے، رسول نے، نبی نے، رسول نے، بلکہ اللہ دے بھی محبوب نے، تیرے بھی محبت دے مستحق نے۔ لہذا جیڑا آدمی نبی کریم صلی اللہ علیہ وسلم نال محبت کرے گا، اللہ تعالیٰ دے نال محبت کرے گا۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت اللہ دی محبت ہے۔ بولو سرکار دی محبت، بولو بولو حضور دی محبت۔ اور اسی طرح جس نال بھی اللہ دی وجہ تو محبت ہوئے گی، اللہ تعالیٰ دی وجہ تو پیار ہوئے گا، اگرچہ بظاہر نشانہ او ذات ہوئے گا، لیکن حقیقت اندر اس پیار دی نسبت بھی اللہ وال ہوئے گی۔ بولو کہندے وال ہوئے گی، مل کے بولو کہندے وال اللہ وال ہوئے گی۔ لہذا دوستان گرامی قدر، اللہ تعالیٰ دے نال محبت، اللہ تعالیٰ دے بندیاں نال محبت، اللہ دی وجہ تو کسے نال محبت کرنا، یہ بھی اللہ تعالیٰ دے نال محبت ہے۔ ایک حدیث پاک دے اندر آیا، اللہ رب العالمین نے فرمایا او بندے جڑی میری وجہ تو آپس اندر دو بندے پیار کرن گے، بولو کیوں کرن گے؟ میری وجہ تو۔ کس وجہ تو؟ اللہ دی وجہ تو۔ کس وجہ تو؟
دو بندے پیار کر رہے ہیں، کیوں کر رہے ہیں؟ نہ رشتہ داری ہے، نہ خانہ داری ہے، نہ تعلق داری ہے، نہ کوئی مزید ریلیشن ہے، کیوں پیار کر رہا ہے؟ اللہ دا نیک بندہ ہے، وہ پیار کر رہا ہے، اللہ دا نیک بندہ ہے۔ خدا دی قسم حدیث پاک دے اندر آیا، اگر کوئی آدمی دوجے بندے نو اللہ دی محبت واسطے ملن واسطے گھر چو نکلدا ہے، جدو گھر چو چل کے اللہ دی محبت واسطے دوجے بندے نو ملن جاندا، 70 ملائکہ دعاواں اس واسطے کر دینے۔ اے ملائکہ دعاواں کیوں کر رہے ہو؟ جواب ملدا اے اس بندے نو رب واسطے ملن چلے آئے، رب واسطے۔ تے بندے جیڑے پیر نو ملن جاندے نے او کس واسطے جاندے؟ بولو بولی تو نہیں سمجھ آ رہی گل؟ بولو کس واسطے؟ اللہ تعالی واسطے۔ ایک استاد دی خدمت چ بندہ جاندا، کیوں جاندا؟ اللہ تعالی دی رضا دے واسطے۔ حدیث پاک دے اندر آیا، جدو دو بندے آپس اندر پیار کردے نے، انہاں دا آپس چ بیٹھنا، انہاں دا آپس چ اٹھنا۔ ایک حدیث پاک دے اندر آیا، یہ حدیث پاک متعدد کتاباں دے اندر آئیے، اللہ تعالی دا ارشاد ہے۔ بولو کہندا ارشاد ہے؟ میرے ال دیکھو، پہلے تقریر سنو پھر رک کے جواب مل سکتا۔ نعرہ تکبیر، اللہ، نعرہ رسالت، نعرہ تحقیق، علماء اہل سنت۔ برادران گرامی قدر میں عرض کر رہے ہیں، اللہ تعالیٰ دی نعمت کائنات، اللہ تعالیٰ دی محبت کائنات دیاں نعمتاں جو سب چو بڑی نعمت ہے، لیکن دوستو اے نعمت کی کن ملے گی؟ اللہ دی قسم حدیث قدسی ہے، میرا رب العالمین فرماندا ہے، وجبت محبتی للمتحابین فیا والمتزاورین فیا والمتجالسین فیا والمتبازلین فیا۔ اے مولا کریم تیری محبت او نعمت جڑے اللہ دے رسول بھی منگدے گئے نے، بولو اللہ دے، اللہ تعالیٰ دی محبت و نعمت عظمیٰ ہے، او بڑی نعمت ہے جڑے انبیاء کرام بھی منگدے گئے نے۔ حضور دعا منگدے سن، اللہم ارزقنی حبک و حب من احبک و حب عمل یقربنی الی حبک۔ اے مولا کریم مینوں اپنی محبت عطا فرما، مولا اس بندے دی محبت عطا فرما جس دی محبت تیری محبت تک پہنچائے۔ غور کرو، پتہ چلیا بعض بندیاں دی محبت و محبت ہے جڑی تانوں رب دا محبوب بنا دے گی۔ بولو بعض بندے دی محبت اللہ دا بندے نو کی کر دیندی ہے؟ محبوب بنا دیندی ہے۔ برادران گرامی قدر اگر اللہ تعالیٰ دی رضا واسطے غریب نال محبت کرے گا، مسکین نال محبت کرے گا، یتیم نال محبت کرے گا، حدیث پاک اندر آیا جڑا آدمی یتیم دے سر تے ہاتھ رکھے گا، حدیث پاک اندر آیا جتنے یتیم دے بال اس آدمی دے ہاتھ تلے آن گے میرا رب اتنے دے گناہ معاف فرما دے گا۔ مولا کریم دے گناہ کیوں معاف ہوئے نے؟ فرمایا اس نے میری رضا واسطے یتیم دے سر تے ہاتھ رکھیا ہے، میں نے اتنے گناہ معاف کر دیتے نے۔ دوست اگر یتیم نال پیار کیتا جاوے اللہ تعالیٰ دی رضا واسطے او عمل بخشش دا باعث بن جاندا ہے۔ اللہ دے بندیاں دی اسی طرح محبت اللہ دا قرب دیندی ہے، اور میں عرض کر رہا رب دی محبت کی کن ملدی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا وجبت محبتی للمتحابین فیا، اور لوگ جڑے میری وجہ تو آپس جو پیار کردے نے میں رب العالمین حدیث قدسی نال انہاں نو بشارت دے رہا، انہاں نو مبارک ہوے، انہاں نو میری محبت نصیب ہوے گی۔ بولو انہاں نو میری، جیڑے بندے آپس اندر اللہ دی وجہ تو پیار کردے نے، اللہ تعالی دی رضا دی خاطر پیار کردے نے، عموماً دیندار لوگاں دا تعلق آپس دے اندر خدا دی رضا دی وجہ تو ہوندا ہے۔ کسے دنیا دار نال تے بندے پیار کردے نے دنیا ملے گی، دیندار نال پیار کردے نے دین ملے گا، دین ملے گا، دین والا مالک ملے گا۔ جیڑے لوگ خدا دی وجہ تو آپس اندر پیار کردے نے اللہ پاک نے فرمایا انہاں نوں مبارک ہوے، انہاں نے میری محبت نصیب ہوے۔ بولو انہاں نے میری
کہ جس دے صدقے اللہ دی محبت نصیب ہوئے، کیا وہ عمل عظیم عمل ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ اور فرمایا بلکہ دوستو اتنا تک فرمایا حدیث پاک کے الفاظ نے فرمایا وجبت محبتی للمتحابین فیا والمتجالسین فیا والمتزاورین فیا، وہ لوگ جڑے میری وجہ تو آپس اندر محبت کر دینے، وہ لوگ جڑی میری وجہ تو آپس اندر مل بیٹھیا کر دینے، وہ لوگ جڑی میری وجہ تو آپس اندر ملاقاتاں کر دینے، ایک دوجے دی زیارت کر دینے، وہ لوگ جڑی میری وجہ تو ایک دوجے تے خرچ کر دین، انہاں نو مبارک ہوئے، میں انہاں نو اپنی محبت عطا فرماواں گا۔ بولو کی کراں گا؟ انہاں نو اپنی مل کے بولو، انہاں نو اپنی محبت عطا فرماواں گا، کیونکہ انہوں نے میری وجہ تو لوگاں نال پیار کیتا۔ اور ایک اور حدیث پاک دے اندر بھی آندا کہ جنہ دوں بنیاں دا میری وجہ تو آپس جو پیار ہوئے گا، اگرچہ انہاں دی ملاقات نہیں ہوئے گی، ایک دوجے دی زیارت نہیں ہوئے گی، ہم اثر نہیں ہون گے، اگر میری وجہ تو ملاقات کرن گے تو فرمایا وہ دو آدمی جڑی اللہ دی وجہ تو آپس اندر پیار کرن گے، قیامت والے دن رب انہاں دوہاں دی آپس چ ملاقات کرا دے گا۔ بولو کی کرا دے گا؟ مل کے بولو کی کرا دے گا؟ برادران گرامی قدر آج الحمدللہ اہل سنت والجماعت، اہل سنت اہل محبت نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال سانو محبت ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ ایک آدمی آیا، عرض کرن لگا متا تقوم الساعۃ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا قیامت کدوں آوے گی؟ بولو پوچھدا کی یہ قیامت؟ سارے بولو قیامت کدوں قائم ہوئے گی؟ میرے آقا نے فرمایا ما اعددت لها، اس صحابی تیاری کے قیامت واسطے کی تھی، اس صحابی نے عرض کیتا، حالانکہ صحابہ کرام نماز دے پابند نے، روزے دے پابند نے، لیکن عرض کرن لگا ما اکثر تو الصلاۃ ولا الصوم، آقا میں کوئی زیادہ نمازاں نہیں پڑھیاں، کوئی زیادہ روزے تے نہیں رکھے، کوئی قیامت دی زیادہ تیاری تے نہیں کی تھی۔ فرمایا پھر تیار قیامت دے بارے پوچھ رہے ہیں کی وجہ ہے؟ عرض کرن لگا آقا ایک گل ضرور ہے، انی احب اللہ ورسولہ، میرے آقا میں اللہ تے اللہ دے رسول نال پیار کردا۔ میرے آقا نے فرمایا پھر سن لے المرء مع من احبا، قیامت والے دن بندہ اس نال اٹھایا جائے گا جس نال پیار کردا ہوئے گا۔ بولو جس نال زیادہ تو رد عمل تے بڑا ڈھلا جی ہے نا اس حدیث پاک نو سن کے، لیکن اس حدیث تے راوی نے حضرت انس بن مالک، بولو کون نے؟ بولو کون راوی نے؟ حضرت انس بن مالک کی وہ بخت والا انسان ہے جنہوں 10 سال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کرن دی سعادت حاصل ہوئی ہے، اور میرے آقا دے خادم بھی نے، عاشق بھی نے۔ حضرت انس کے لوگوں جدو میرے آقا نے کہا کہ جتے نال پیار ہوئے گا او دے نال ہی حشر ہوئے گا، خدا دی قسم اسلام دے اعلان تو بعد اگر ساڈے واسطے کوئی دن خوشیاں دا دن آیا تے او دن آیا جدو سرکار نے فرمایا انہاں نال اٹھائے جاؤ گے جنہاں نال پیار کرن والے۔ یعنی اگر رسول کریم صلی اللہ علیہ وسلم دے نال پیار ہے انہاں نال اٹھائے جاؤ گے۔ دوستو اسی طرح میرے آقا نے فرمایا کہ 2 آدمی ہو جڑے رب دی وجہ تو آپس اندر پیار کرن گے، اگر دنیا چ نہیں مل سکن گے رب العالمین قیامت چ انہاں نوں ملا دے گا۔ بولو کی کرے گا؟ مثلا دوستان گرامی قدر میں عرض کر رہے ہیں الحمدللہ اہل سنت والجماعت اہل محبت نے اللہ تعالی دے نال محبت رکھ دے نے، اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت رکھ دے نے، اولیاء کرام دے نال محبت رکھ دے نے۔ الحمدللہ اج بھی ویسے کرنی دا نا سنیے ساڈے دل تڑپ جاندے نے، ساڈے دل مچل جاندے نے۔ اج بھی جناب بلال حبشی دا ذکر پاک آوے، صحابہ کرام دا ذکر پاک آوے، ساڈے دل مچل جاندے نے۔ اہل بیت اعظام دا دل آوے، ساڈے دل تڑپ جاندے نے۔ اولیاء کرام دا ذکر پاک آوے، دل تڑپ جاندے نے۔ میرا ویر اے چوری کھان والے مجنوں والی محبت نہ ہوے، اللہ دی قسم اگر سچی محبت ہو جاوے میرا رب العالمین وعدہ پورا کرے گا۔ اور کس طرح
تعالیٰ پورا کرے گا، کہے گا او میرے عبد القادر جیلانی نال پیار کرن والے ہو، اگرچہ زندگی تانوں میرا بندہ نہیں ملیا لیکن آؤ محبت میری وجہ تو کر دیا، ملاقات بھی میں کراواں گا۔ رب ملاقات کرائے گا اللہ تعالیٰ دے محبوبہ تو برادران گرامی قدر میں عرض ہی کر رہے ہیں کہ اللہ واسطے محبت دا تقاضا ہے کہ کسے نال محبت کرو تو کہندی وجہ تو کرو، مل کے بولو کہندی وجہ تو، سارے مل کے بولو کہندی وجہ تو، اور اللہ دی وجہ تو اگر ساڈی محبت ہو گئی، ساڈی عموماً محبتاں مفادات دی وجہ تے ہونی ہیں، الیکشن آوے تے ایم پی اے صاحب تواڈے دروازے تے آویں دن گی آدھر میں بڑا غریباں دا خیر خواہ ہمدرد بڑا میں تواڈے نال پیار ہے، تواڈے دروازے تے آ گیا، نواب صاحب آ گئے، سردار صاحب آ گئے، ملک صاحب آ گئے، نون صاحب آ گئے، او انہاں نوں تیرے نال پیار نہیں، تیری پرچی نال پیار ہے، تیرے ووٹ نال پیار ہے، ووٹ گزرتا جائے گا، پیار نرم پڑ جائے گا، چھوڑ دنیا دی محبتاں نو، پیار کر تے حضرت شاہ جیلانی نال کر، پیار کر تے مجدد الفسانی نال کر، پیار کر تے داتا حجویری نال کر، پیار کر تے خواجہ اجمیری نال کر، پیار کر تے پیر پٹھان نال کر، پیار کر تے پیر سیال نال کر، خدا دی قسم کائنات زوال پذیر ہو جاوے گی، یہ پیار زندہ جاوید رہے گا۔ یعنی جیڑا پیار کس دی وجہ تو ہوئے گا بولو مل کے بولو کس دی وجہ تو اللہ تعالیٰ دی وجہ تو ہوئے گا۔ برادران گرامی قدر و پیار سمربار ہوئے گا، نتیجہ خیز ہوئے گا۔ میں کوئی لمبی چوڑی تقریر نہیں کرنا چاہتا، یہی آج ایک نقطہ سمجھ لو، پیار ساڈے دل چ موجود ہے، اولاد نال بھی پیار کر دیاں، رشتہ داراں نال بھی پیار کر دیاں، ماں باپ نال بھی کر دیاں، عزیز و اقارب دے نال بھی کر دیاں، اس پیرے تیرے سارے پیار دے تعلقات دنیا ہون گیاں۔ ارے کسے نہ پیار رب دی وجہ تو کر لے، اے جدو پیار پکا ہو جاوے گا خدا دی قسم ہے رب اس پیار نو پر بہار کر دے گا۔ اور مرشد دا پیار اللہ دی وجہ تو ہوتا ہے کیونکہ مرشد بندے نو خدا نال ملاتا ہے۔ بولو مرشد بندے نو لیکن ہوئے ہو جڑا خدا نال ملان والا ہوئے، ٹھگ ٹائپ نہ ہوئے، بد عقیدہ نہ ہوئے، بد عمل نہ ہوئے۔ اگر بد عقیدہ ہوئے گا لاکھ سال عبادت کر کبھی اللہ نال قرب نہیں دلا سکے گا۔ اگر بد عمل ہوئے گا آپ متقی نہیں ہوئے گا، تینوں متقی کس طرح بناوے گا؟ ارے کسی ایسے اللہ والے نال اپنا تعلق جوڑ اور اللہ دی وجہ تو جوڑ جیڑا تینوں نظر آوے مینوں رب نال ملائے گا۔ بولو کہندے نال مل کے بولو کہندے نال رب کریم دے نال ملائے گا۔ اس دے اندر اور کسی چیز نو نہ دیکھ، نہ مقام نو دیکھ، نہ خاندان نو دیکھ، نہ مال و دولت نو دیکھ، بلکہ اسے تعلق نو دیکھ۔ یہ تعلق جدو مد نظر ہوئے گا اس وقت مقامات ملن گے۔ برادران گرامی قدر یاد رکھو جدو اللہ دی وجہ تو تعلق ہوئے گا اور یہ دیکھیں گا مینوں رب تک ملان والا کون ہے، اس وقت تک پھر تیرا بیڑا پار ہو جائے گا۔ ضروری نہیں سید ہوئے، ضروری نہیں قریشی ہوئے، ضروری نہیں ہاشمی ہوئے، ضروری نہیں پیرزادہ ہوئے، ضروری نہیں صاحبزادہ ہوئے۔ اللہ دی قسم کوئی بھی ہوئے اگر رب نال ملے ہویا تو دینا تعلق پیدا کر لے، تیرا بھی تعلق رب نال ہو جائے گا۔ بولو کہندے نال ہو جائے گا۔ حضرت تاجدار گولڈا پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ ناب گئے روزگار عالم دین، بہت بڑے علامہ صناف، ایک مولوی صاحب بڑے توحید دے وچ انہاں دا نام مشہور سی مولوی غلام اللہ خان۔ ایک دفعہ حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دے کول حاضری ہوئی، کدائی ملاقات ہوگی سرے راہ، اور او دے مولوی غلام اللہ خان دے استاد مولوی حسین علی بام بجروی آپ تشریف لے گئے۔ بام بجراں مولوی صاحب نے اپنے علم تے بڑا ناز سی،
اور گستاخی تے انہاں دی گھٹی پئی ہوندی ہے. گستاخانہ لہجے چ حضرت پیر میر علی شاہ صاحب نال گل کرن لگا. آپ نے فرمایا مولوی صاحب لا الہ الا اللہ دی ترکیباں کتنی ہیں؟ لا الہ الا اللہ دی ترکیباں کتنی ہیں؟ مولوی صاحب دا سر پھر گیا. وہ سمجھا میں کسی جاہل آدمی دے متھے لگا، لیکن انہوں نہیں سی پتا کہ میں ایک عارف باللہ دے نال گل کر رہا ہوں. اور توں تے لا الہ الا اللہ دے لفظاں دا رگڑا لیندا رہنا. اے او ہے جڑا لا الہ الا اللہ دے بغیر معرفت دا ہوتا زن لا جواب ہو گیا. حضرت پیر میر علی شاہ صاحب او عالم دین نے مرزا غلام احمد قادیانی نے کہا کہ میرے نال سورہ فاتحہ دی عربی لکھو تفسیر، میں بھی لکھتا ہوں تسی بھی لکھو، پتہ لگ سی چنگا کون لکھا. آپ نے فرمایا اچھی عربی تے بڑے بڑے گمراہ لوگن بھی آندی ہے، تو تفسیر لکھن دی گل کر رہے ہیں، اسی اس کو کچھ اگے بھی کرن واسطے تیار ہیں. فرمایا تو کہنا تفسیر لکھو، اسی کہنے ہیں تو بھی سامنے ورکا رکھ لے، میں بھی رکھ لینا، تو بھی قلم رکھ لے، میں بھی قلم رکھ لینا. تیرا دعویٰ بڑا ہے، میرا دعویٰ چھوٹا ہے. تیرا نبی ہون دا دعویٰ، میرا امتی ہون دا دعویٰ. تو بھی قلم نہ کہے، وہ بھی تفسیر لکھے. میرے علی بھی کہے گا جدہ قلم لکھ دے بھی وہ سچا ہے، جدہ نہ لکھے. میں عرض کر رہا ہوں اتنا بڑا علامہ برادران گرامی قدر علم دی دنیا دا شاہ سوار ہے، اور خاندان دے اعتبار دے نال خاندان سادات دا فرد ہے. لیکن حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے جدو اپنا رشتہ ارادت قائم کیتا، دوستو آپ فرماندے سن میرے ذہن اندر 3-4 سوال سن. میں اس دی بیعت کراں گا جس دے اندر چند خصائل ہون گے. انہاں دے اندر ایک چیز یہ بھی سی کہ میں سید دی بیعت کراں گا، غیر سید دی بیعت نہیں کراں گا. میں دی بیعت کراں گا جنوں ویکھ کے مینوں اللہ یاد آ جاوے. میں دی بیعت کراں گا جڑا آپ بھی عالم دین ہوے، اور او دی محفل دے اندر جاننا میرے تے کیفیت تاری ہوے. فرمایا جدوں پہلی مرتبہ حضرت شمس اللہ عارفین پیر سیال دے کول گیا، آپ فرماندے نے آپ نو عالم بھی پایا، آپ دی زیارت کر کے رب العالمین دی یاد بھی آ گئی. باقی میری شرطاں پوریاں ہو گئیاں تے میرے دل نے فیصلہ کیتا مہر علی میں سید نہیں تاں بھی دیہات بیعت کرتا کیے جاٹے، لیکن اللہ تک پہنچن والا ہے دیہات وچ ہاتھ دیویں گا تینوں رب مل جائے گا. اس تعلق دی بنیاد اللہ دی رضا، بول کیوں نہیں چاہیے؟ اور اللہ دی رضا مد نظر کر کے جدو تو ارادت دا تعلق کسی نال قائم کریں گا اس وقت پھر یہ چیز ثمربار ہوے گی. دوستو اللہ تعالی دی محبت ایمان دا تقاضا ہے، اور سانو چاہیے اسی بہت بعض اوقات لوگاں نال احسان کردے ہیں ذاتی مفادات دی وجہ. اج میں کردا کل وہ میرے نال کرے گا، لیکن انہاں تو بالا تر ہو کہ تو اگر کسی نہ احسان اس تو کریں گا نا کہ میرا مالک راضی ہو جائے وہ دی محبت دی وجہ تو کہ خدا دی قسم ایسا لجپال ہے وہ محبت دا پیغام آ جائے گا. بولو محبت دا. برادران گرامی قدر جناب سیدنا علی المرتضیٰ دے بارے بعد مفسرین نے نقل فرمایا آپ حالت روزہ دے اندر نے شام دا وقت قریب آیا، روزہ کھولنا چاہتے ہیں لیکن دروازے تے ایک سوالی آیا. دستک دیتی حضرت علی مرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجل کریم نے کھانا اٹھایا، اس آن والے آدمی نو دے دیتا، سوالی نو دے دیتا. دوجے دن انہیں روزہ رکھیا، جدوں شام ہوئی روزہ کھولن رکھتے نے آپ نے کی کیتا، پھر ایک سوالی آیا، پھر کھانا نو دے دیتا. تیجا دن آیا، ایک سوالی آیا، ایک دن یتیم آیا، ایک دن قیدی آیا، ایک دن مسکین آیا، آ کے اپنی حاجت بیان کرن لگے. آپ نے اللہ تعالی دی رضا واسطے کھانا دیتا. وہ کہنے لگے جناب بڑا شکر ہے. آپ نے فرمایا اسی شکریہ دے طلبگار نہیں، اسی تے تانوں جو کچھ کر رہے ہیں رب دی محبت اندر کر رہے ہیں. بولو کی کر رہے ہیں؟ رب دی. ادھے حضرت علی دا عمل یتیم نو کھانا کھلانا، مسکین نو کھانا کھلانا، قیدی نو کھانا کھلانا، وجہ کیسی؟ بولو اللہ دی محبت. بولو کی
سبب کی سی اللہ دی محبت جدو اللہ دی محبت دی بنیاد تے عمل سرزد ہویا نتیجہ کی نکلیا قرآن دی آیت اتر گئی فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا آیت تے ذرا غور کرو وَيُطْعِمُونَ الطَّعَامَ یہ صحابہ کرام نبی پاک دے غلام کھلایا کر دینے کھانا عَلَىٰ حُبِّهِ کس وجہ تو اللہ دی محبت دی وجہ تو بولو اللہ دی مل کے بولو اللہ دی محبت دی وجہ تو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انہوں نے کھانا کھلایا اگے فرمایا لا یری اگے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَيَتِیمًا وَأَسِیرًا انما نُطْعِمُکُمْ لِوَجْهِ اللَّهِ وہ آن والے اسی نہیں کھلایا کر دے صرف مگر اللہ واسطے بولو کس واسطے لا نريد منكم جزاء ولا شکورا نہ اسی جزا دا کوئی تواڈے تو ارادہ کر دیاں نہ شکریہ دا کوئی ارادہ کر دیاں نہ اے غرض و غایت تے کوئی سانو سلام کرے نہ اے غرض و غایت تے کوئی ساڈی سخاوت دے گن گاوے جیڑا عمل کر رہے ہیں خدا دی محبت دی بنیاد تے کر رہے ہیں میرا ویر اللہ دی قسم ہے جیڑی کسے نال تیری محبت اللہ دی وجہ تو ہو جاوے گی او کدی ضائع مل کے بولو کدی ضائع نہیں جائے گی اللہ تعالیٰ دی محبت بہت بڑے رنگ لگان دیئے ساڑھے اکثر اعمال دنیاوی محبت دی وجہ تو ہندے نے اسی کسے دی مدد کر دیاں کہ رشتہ داری بیستے کسے دی مدد کر دیاں دوستی بیستے کسے دی مدد کسے لیول تے لیکن جیڑا کم خدا دی رضا واسطے کریں گا وہ کدی ضائع بلکہ اس محبت دا ثمر ملے گا بولو اس محبت دا اور اولیاء اللہ اور استاذ اور نیک لوگ انہاں نال بندے تعلق کس وجہ تو ہوندا بولو اللہ دی محبت دی وجہ تو بولو اللہ تعالیٰ دی محبت بندے نو مجبور کر دیئے کہ اپنے شیخ کریم دے نال محبت کردہ ہے دوستو میرے پیر حضور ضیاء الامت قبلہ پیر محمد کرم شاہ صاحب رحمت اللہ علیہ قاری شارق صاحب دے پیر حضرت لالا جی صاحب رحمت اللہ علیہ تو ہاڑے اپنے پیر ہونگے لیکن صحابہ کرام دے پیر محمد عربی نے خدا دی قسم صحابہ کرام محمد عربی دے نال پیار جانا تو بعد کے کرتے سے بولو جانا تو اوہی پیار سانو دستا ہے کہ سانو اپنے شیخ طریقت دے نال اپنے استاذ دے نال اپنے محسن دے نال کیسا پیار ہونا چاہیے حضور صلی اللہ علیہ وسلم دا مدینہ پاک کے اندر سب تو بڑا دشمن سی عبداللہ بن ابی کون سی بولو کچھ بولو کون پتہ ہے کون منافقان دا سردار منافقان دا انج ویسے نماز بھی پڑھدا کی کردا نماز بھی پڑھدا تے مسجد نبوی چ پڑھدا تے سرکار دے پیچھے بھی پڑھ لیندا لیکن برادران گرامی قدر مسجد نبوی اندر نمازاں پڑھنا نجات دا باعث نہیں مسجد نبوی اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ابتدا اندر نماز پڑھنا نجات دا باعث نہیں مدینہ منورہ اندر صرف مرنا نجات دا باعث نہیں عبداللہ بن ابی کیوں دھدکاریا گیا کیوں روندا درگاہ ہویا نمازاں کملی والے دے پیچھے پڑھیا نے لیکن دل مدینے والے دے بارے صاف اولی بولو کوئی بار سننا لے بولو دل سرکار دے بارے اچھے بولو دل سرکار دے بارے حالانکہ اللہ دی محبت دا دعوے دار بندا سی یہودی یہودی اللہ دی محبت دے بڑے دعوے دار لیکن دوستو اسے واسطے میں آکھیا کردہ جان لو ایمان کی ہے جان حب مصطفیٰ اور بجز حب نبی مردود ہے حب خدا وہ ردیا گیا اس نے ایک دن آکھیا حضور صلی اللہ علیہ وسلم مکہ پاک جو آئے سن کہ تو آئے سن بولو آپ ہجرت فرما کے مدینہ منورہ آئے صحابہ کرام بھی ایک دن آخر لگا لَيُخْرِجَنَّ الْأَعْزُ مِنْهَا الْأَذَلُ
اسی عزت والے لوگ ہاں، مدینہ دے باسیاں، مدینہ دے رہن والے ہاں۔ اے محمد بن عبداللہ مکہ جو ہجرت کر کے آیا ہے تے سنگی صحابہ کرام آئے نے، ہن اسی انہاں ذلیل لوگاں نوں اتھوں کڈ دیواں گے۔ صحابہ کرام نوں بھی ذلیل کیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے بھی ایک گندے لفظ دی زبان تے آئے۔ دوستو اسے عبداللہ بن عبی دا بیٹا ہے، انہاں دا نام نامی ہے عبداللہ، او کلمہ پڑھ کے میرے مصطفیٰ دے غلام بن گئے نے، صحابی بن گئے نے۔ اور جنوں اس نے سنیا میرے آقا کریم نو اس میرے باپ نے ذلیل کیا ہے، میرے مرشد کریم نو ذلیل کیا ہے، عبداللہ بن عبی دا بیٹا حضرت عبداللہ صحابی تلوار لے کے اپنے گھر دے دروازے تے کھڑا ہو گیا۔ لوگاں نے پوچھا کی گل ہے؟ آکھن لگا میں سنیا میرے باپ نے میرے محمد عربی اور میرے آقا دیاں یاراں نو ذلیل آکھیا، واللہ میں اپنے باپ دا سر قلم کر دیواں گا، ورنہ میرے باپ نو کہنا پوے گا محمد بھی عزت والا، انہاں دے صحابی بھی عزت والے نے۔ جد عبداللہ بن والے نے، جد عبداللہ بن عبی نو پتا چلیا، آکھن لگا اے عبداللہ کیا تم واقعی مینوں قتل کر دے گا؟ فرمایا واللہ میں تیری گردن قلم کر دیندا اگر مینوں حضور منع نہ کر دے۔ اور پتا چلیا ایک منے باپ ہے، ایک منے مرشد کریم محمد مصطفیٰ دی ذات گرامی ہے، لیکن عبداللہ بن عبی نے کہا اگر میرے آقا دی انسلٹ کرے گا میں تیری گردن قلم کر دیواں گا۔ میرے دوستا پتا چلیا اپنے مرشد نال پیار اس قدر ہونا چاہیے، یہ ہے پیار دی مثال۔ آج اسی بیعت کردے ہاں بہ کے پیر دے متھی نہ لگنا، جی بیعت ہاں جی بیعت، کدی پیر صاحب نے ملے ہاں کدی نہیں، انج نہیں گل بنتی۔ گل تاں بندی ہے جی مرشد کول آیا جایا کرے، بولو مرشد کول اچھی بولو۔ ستم اج یہ مقدس رشتہ بھی رسم بن گئی، مرید ہو گیا، پیر نے پیر کر رہا، نہ پیر نو پتا میں کیوں بیعت کر رہا، نہ مرید نو پتا میں کیوں ہو رہا، کوئی پتہ ہی نہیں۔ برادران گرامی قدر تعلق اللہ واسطے کیوں جوڑیا جانگا کہ میرا مرشد میں رب العالمین تک ملائے گا۔ ارے دوستا جدو مرشد دے ہاتھ دے اندر ہاتھ دے میں تو دے کول آیا جایا کر، اپنی رہنمائی لئی کر، ہدایات لئی کر، اور اے محبت جدو ودے گی، اے اللہ واسطے محبت جدو پروان چڑھے گی، وہ تیرے دل دے اندر رب کریم دی محبت دے دروازے کھلن گے، پھر اللہ تعالیٰ دا پیار نصیب ہوئے گا۔ اس واسطے علامہ اقبال نے کہا دم عارف نسیم صبح دم ہے، اسی سے ریشہ معنی میں نم ہے، اگر کوئی شعیب آئے میسر شبانی سے کلیمی 2 قدم ہے۔ علامہ آ گیا، سن سمجھ کوئی نہیں، سن پتہ ہی کوئی نہیں علامہ نے آکھے۔ علامہ کہندے نے موسیٰ کلیم اللہ جوان سن، ساریاں صلاحیت آئیاں، لیکن کلیمی تاں ملی جدو حضرت شعیب نال ملاقات ہوئی۔ بولو کلیمی کدو ملی جدو حضرت شعیب نال۔ فرمایا تم بھی کسے شعیب کول گیا کر، تم بھی کسے پیر کول گیا کر، جدو پیر ملے گا فرمایا لوگو تم صبح دے وقت بعد صبح دے جھونکے چل دینے، غنچیاں دے منہ کھل کے گلاب نکھر جاندا ہے، تیرا بھی ایمان والا غنچا ادو مسکرائے گا جدو پیر سیال دے دردی ہوا ساتھ لائے گا، اس وقت تیرا دل مسکرائے گا۔ اس اللہ واسطے تعلق نو قائم مضبوطی دے نال کرنا، مستحکم کرو۔ حضرت قبلہ شیخ الحدیث مولانا عثمان غنی صاحب آپ میرا شیخ مرید آئے، آپ بھی چشتی سن، حضرت بھی چشتی نے، ساڑھے چشتیاں دے بادشاہ حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالی علیہ، حضرت پیر سیال انہاں دے اگر حالات زندگی پڑھو تے اے اپنے پیراں نال اپنے شیخ نال اتنی بے پناہ محبت رکھتے سن کہ خدا دی قسم انہاں دے حالات زندگی پڑھ کے حیرانگی آندی۔ حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ جدو حضرت خواجہ نور محمد مہاروی دے مرید ہوئے تے پیر دا عشق ان دل چ سمایا
کہ حضرت خواجہ توسوینو اپنے گراں گرگوچی آپ تک گرگوجی آپ کا گراں سی، آپ نے اپنے گراں اندر چین نہیں آندا، حتیٰ کہ آپ بعض اوقات آپ کی والدہ ماجدہ مینوں بھی نہیں پتہ چلتا، لیکن جدو پتہ کیتا جاندہ شاہ سلیمان کدے گیا تے پتہ چلتا ہے مہار پیر دی زیارت واسطے چلا، کوئی یہ نہیں سی کہ قریب سی، 250 میل تقریباً دور، یا ایک روایت کے مطابق 150 میل، اتنی لمبی مسافت، لیکن حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالی علیہ پروانہ وار جایا کرتے آئے اور اپنے پیر کی محبت دیکھنا چاہنا کہ حضرت پیر سیال کو پوچھے فیض کی کن ملیا، اے جھگی سیال والی کی کن آباد ہوئی، او دو آباد ہوئی۔ حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے سن، حضرت سیال نو سدد سن مولوی سیال، کی فرماندے سن؟ کچھ بولو کی سن؟ اج کل تے پیر مولوی صدان تو کتراندے آجادے نا سی مولوی کوئی نہ، انہوں نے نہیں پتا بحقیقی مولوی بڑا عارف ہوں گا۔ جناب حضرت شمس اللہ عارفین پیر سیال بہت بڑے عالم سن، خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالی علیہ آپ نو کی کہندے نے، آپ نو مولوی سیال کر کے بلایا کر دے نے، فرمایا مولوی سیال والے تیاری کر مہار شریف جانا ہے۔ حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالی علیہ اپنی گھوڑی تے اپنی سواری تے سوار نے، پیر سیال اپنے پیر دے اگے اپنی گھوڑی دی لگام پکڑ کے مہار شریف ول جا رہا ہے۔ ارے اج دا کوئی ظاہری واحد توحید پرست ہوندا کہندا ہے کی کم کیتا جا رہا، لیکن پیر سیال کو لذتاں پوچھ لذتاں کی نے اپنے مرشد دی خدمت دے اندر جانا، فرمایا لوگو ایک واری نہیں 14 مرتبہ پیر پٹھان دی میت اندر حاضری دیتے، آپ پیدل جاندے نے، پیر پٹھان رحمت اللہ علیہ سواری تے سوار نے، ایک مرتبہ حضرت پیر پٹھان نے ویکھیا شاہ حضرت شمس اللہ عارفین پیر سیال دے قدم زخمی ہو گئے نے، ادو گرمی بھی ہے، آپ دے قدماں تے چھالے بن گئے نے، اپنا جوڑا مبارک عطا فرمایا، فرمایا اے مولوی سیالوی اے قدماں پال ہے، تیرے قدماں نو گرمی لگ رہی ہے۔ پیر سیال نے عرض کیتی حضور ٹھیک ہے، جوڑا لے لیا، جدوں دوبارہ مسافر شروع کیتی پیر سیال نے کی کیتا اپنے کپڑے دے اندر اپنے مرشد دا جوڑا بن کے سر دے نال بن لیا۔ حضرت پیر پٹھان کے مناظر بعد ویکھیا، پھر بھی مولوی سیال دے قدم خالی نے، جتی تو فرمایا کی وجہ ہے؟ عرض کیتی حضور، فرمایا جوڑا جے تینوں دیتا، عرض کیتی حضور اس نے اسے مقام تے رکھیا جس دا مستحق ہے، فرمایا کدے کیتے دستے صحیح، عرض کیتی حضور والا سر تے رکھیا، مرشد دا جوڑا پیر وچ پاؤن دے قابل نہیں بلکہ سر تے رکھن دے قابل ہے۔ حضرت پیر پٹھان سواری تو نیچے اترے، اپنی چھاتی نال لگا کے فرمایا اللہ سائیاں میرے مولوی سیال نو وسائیں، اللہ سائیں میرے مولوی سیال نو وسائیں۔ ارے پیر پٹھان دا فیضان حضرت خواجہ شمس العارفین فرماندے نے لوگو بڑی مرتبہ پیر سیال دی بارگاہ چ گیا، لیکن فیض چھلاں تے 2 مرتبہ آیا۔ کتنی مرتبہ؟ ایک اے مرتبہ، ایک اور مرتبہ۔ آپ کے مریدین موجود نے، بول مریدین موجود نے، حضرت پیر پٹھان رحمت اللہ تعالی علیہ بیٹھے ہوئے نے، آپ کے مریدین موجود نے، حضرت پیر سیال بھی موجود نے۔ ایک انتہائی حسین و جمیل شکل والا انسان آیا، حضرت پیر پٹھان دے نال محو راز ہویا، محو راز ہو کے جدوں واپس جان لگا، حضرت پیر پٹھان نے فرمایا لوگو جیڑا تہاڈے چو جب حضرت خضر دی زیارت کرنا چاہے او خضر مینوں مل کے جا رہا، زیارت کر لو۔ سارے دوڑے حضرت خضر دی زیارت واسطے، لیکن پیر سیال آپ بیٹھے رہنے، فرمایا مولوی سیالاں والے خضر دی زیارت نہیں کرنا چاہندا، کہنے لگے حضور میں تے انہوں ویکھاں گا جنہوں خضر ویکھن آیا ہے۔ یہ پیر دی محبت پیدا ہوئے گی پھر گل بنے گی۔ برادران گرامی قدر اپنے پیر دے نال تعلق اللہ دے واسطے پیدا کر، جدو تعلق پیدا ہو جاوے گا اللہ دی قسم نہ دنیا اندر ختم ہوئے گا، نہ قبر اندر، نہ قیامت اندر۔ جس تعلق دی بنیاد اللہ دی محبت ہوئے گی اور تعلق اتھے بھی کم آئے گا، بولو اتھے بھی
مل کے بولے تھے بھی کم حضرت تاجدار گولڑا پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دے کولا پوچھا گیا حضور والا مرزا غلام احمد قادیانی نے کہا کہ تفسیر لکھو، لیکن آپ نے اتنا بڑا دعویٰ کر دیتا. آپ نے فرمایا مرزا قلم رکھ، قلم چلنا شروع کر دے گا. اگر تیرا قلم نے لکھیا تے تم سچا، اگر میرا لکھے گا میں سچا. حضرت اتنا بڑا دعویٰ کیوں کیتا؟ حضرت پیر میرے علی شاہ صاحب تاجدار گولڑا نے کی جواب دیتا؟ آپ نے فرمایا لوگوں کٹی کلے دے سر تے تنیاں کر دیے، میں پیر میرے علی کوئی ایویں تے نہیں، میرا رشتہ پیر سیال دے نال ہے. یہ محبت رنگ لائی کہ نہیں لائی؟ دوست ہے رشتہ پھر کم آئے گا. آج اگر حافظ شارق صاحب اپنے مرشد کی یاد اندر محفل انعقاد کرا کے ایصال ثواب کر رہے ہیں، اپنے استاذی مکرم نو ایصال ثواب کرا رہے ہیں، اس تعلق دی بنیاد اللہ دی محبت جدوں ہوے گی، اللہ دی قسم ہے میرا ویر اتھے بھی کم آئے گا، قبر اندر بھی. بولو قبر اندر بھی، اچھی بولو قبر اندر بھی. آج بڑے فتوے لگتے ہیں جی نبی دی ذات بھی کوئی فائدہ نہیں دے سکتی. اصل وچ وہ نسبت فائدہ دیندی ہے جیڑا تعلق ہوندا. بولو جیڑا، مل کے بولو جیڑا. اور یہ تعلق ہر جگہ تے فائدہ دیندا ہے. برادران گرامی قدر مولانا اشرف علی تھانوی نے الافادات الیومیہ اپنی کتاب اندر نقل کیتا. حضور سیدنا غوث الاعظم رحمت اللہ تعالی علیہ دا ایک خادم ہے کپڑے دھون والا. کون؟ حق پہ بول دے کون ہے؟ کپڑے دھون والا. آپ کا دھوبی آپ کے کپڑے دھون مر گیا. مولانا اشرف علی تھانوی نقل کرتے ہیں مر گیا. کسی نے خواب اندر ویکھیا پوچھا غوث پاک دے دھوبی کی گزری ہے؟ کہنے لگا بڑی اچھی گزری ہے، بیڑا پار ہو گیا. کی کل منکر نکیر دے سوالاں کولو بچیاں. کہنے لگا او معاملہ بڑا عجیب ہے. کی عجیب ہے؟ کہنے لگا منکر نکیر نے سوال کیتا من ربو کا، تیرا رب کون ہے؟ میں آکھیا میں تے عبد القادر جیلانی دا دھوبیاں. انا قصارو عبد القادر الجیلانی، میں تے عبد القادر جیلانی دا دھوبیاں. انہوں نے پوچھا من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ میں نے کہا میں تے عبد القادر جیلانی دا دھوبیاں. اس نے پوچھا ما دینوں کا، تیرا دین کی ہے؟ اس نے کہا میں تے عبد القادر جیلانی دا دھوبیاں. منکر نکیر حیران ہے، لیکن بارگاہ خدا بندی جو آواز آئی انہوں چھڑ دے ہو جے عبد القادر دا دھوبی ہے تے وقت سارے امتحان چو پاس ہے. ادا اے مطلب ہے ادا وہی رب ہے جیڑا عبد القادر جیلانی دا رب ہے. ادا وہی نبی ہے جیڑا عبد القادر جیلانی دا نبی ہے. ادا وہی دین ہے جیڑا عبد القادر جیلانی دا دین ہے. مولانا اشرف علی تھانوی کہتے ہیں دراصل گل یہ آئی جدو حضور غوث پاک دا غلام آ تے دین بھی ادا ہوئی ہے. بولو دین بھی، بولو دین بھی. پتا چلیا میرا ویر لجپالاں دی ذاتاں تے درکنار رہیاں، لجپالاں دی نسبت بھی فائدہ دیندی ہے. بولو نسبت بھی، لیکن نسبت ہوئے اللہ واسطے. اس تو نہیں بھئی پیر صاحب دے بڑے بندے نوکر نے میں انہوں کو نوکریاں لے گئے. یہ نہ غرض ہو، یہ غرض نہ ہوئے میں پیر صاحب کو دنیاوی کم کراواں گا. پہلے تحقیق کر پیر بنن دے قابل ہوئے و تعلق قائم کر. اللہ رب العالمین نے فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو. لوگوں قیامت دا دن اتنا سخت دن آوے گا، ماں بیٹے دے کم نہیں آوے گی، بیٹا ماں دے کم نہیں آئے گا، اولاد ماں باپ دے کم نہیں آئے گی، ماں باپ اولاد دے کم نہیں آن گے. سارے رشتے ٹوٹ جان گے، دوستیاں ٹوٹ جان گیاں، اوتھے کوئی تعلق کم نہیں آوے گا الا المتقین. مگر جیڑا تعلق تقوی دی بنیاد تے ہوے گا، نیکی دی بنیاد تے ہوے گا، او اوتھے بھی کم آوے گا. اوتھے بھی اگر تیری پیشانی تے پیر سیال دی غلامی دا داغ ہویا انشاءاللہ بیڑا پار ہو جائے گا. یہ تعلق اوتھے بھی کم آئے گا، لیکن اس تعلق دی اصل اللہ دی محبت ہے. بولو کہ یہ اصل مل کے بولو کیے، سارے مل کے بولو کیے اللہ دی محبت ہے. جس طرح گٹھلی زمین چو گڑ دے ہو، اس گٹھلی چو ام اگدا. کی اگدا؟ مل کے بولو. لیکن بظاہر ام اگتے تو ہنو گٹھلی تے نظر نہیں آندی، لیکن اس ساری
کارگزاری اس گٹھلی دی ہے، اللہ تعالی دی محبت رنگ لے آندی ہے، اور اے جدو محبت کامل ہو جائے پھر خدا دی قسم میں رشتہ کم دیندا۔ حضور پیر پٹھان رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ چ ایک آدمی نے عرض کیتی، حضور آپ دے ہزاراں مرید نے، جیڑا ہوندا بیعت نہیں ہوندا تے جلدی فارغ بھی کر دیندے ہو، کوئی لمبی چوڑی پہچان بھی نہیں ہوندی، ہو سکتا تواڈے نال ملاقات بھی نہ ہوئے، تے جناب علی قیامت والے دن کیکن پہچانو گے؟ حضرت پیر پٹھان رحمت اللہ تعالی علیہ نے فرمایا 4-5 بکریاں چران والے چرواہے اپنی مل کے بکریاں چراندے نے، شام بھی پہ جاوے تے انیرے چ بھی اپنی بھیڈاں پہچان لیندے نے، اپنی بکریاں پہچان لیندے نے۔ فرمایا اگر انہوں پہچانے تے سن بھی پہچانے، اسے بھی پہچان لیواں گے۔ کیوں؟ اس تعلق کی بنیاد دنیا داری نہیں، سرمایہ داری نہیں، مفاد پرستی نہیں، اس تعلق دی بنیاد اللہ دی رضا ہے، اللہ دی محبت ہے۔ جدو اللہ دی محبت تے رشتہ استوار ہو جاوے پھر ہر جگہ تے رنگ لے آندا، اتھے بھی رنگ لے آندا، قبر وچ بھی رنگ لے آندا، اور آخرت وچ بھی رنگ لے آندا۔ اس واسطے دوستو آؤ اللہ تعالیٰ دے نال محبت کریے، اور اللہ دی وجہ تو اللہ دے بندیاں نال محبت کریے، اللہ دی مخلوق نال پیار کریے۔ جدو اللہ تعالیٰ دی مخلوق نال پیار دا اے رشتہ استوار ہو جائے گا، اس وقت انشاءاللہ دو جہان بہتر ہو جائیں گے۔ بولو دو جہان۔ آج عموماً تسی دیکھے ہوئے گا نیک لوگاں دی لوگ دوستی کم کر دیں، غریب آدمی ہوئے نیک آدمی وہ دے نیڑے کوئی نہیں لگے گا، امیران دے ڈیرے تے جھرمٹ ہوئے گا۔ لیکن یاد رکھو امیران دی دوستی تیرے اتھے کم آوے یا نہ آوے، ویسے عموماً نہیں ہوندی، عموماً نہیں ہوندی، لیکن اللہ واسطے اگر فقیر دی دوستی کریں گا قیامت والے دن کم آئے۔ یہ میں کولو نہیں گل کر رہا، حدیث پاک مشکاہ شریف کی کتاب چ مشکاہ شریف دے اندر آیا حدیث پاک قیامت دا دن ہوئے گا، اللہ دے بندے بڑی شان و شوکت دے نال جنت جا رہے ہون گے، جہنم اندر بعض لوگاں نو عذاب ہو رہا ہوئے گا، جنہاں نو عذاب ہو رہا ہوگا نہ چو ایک آدمی جنت جان والے نو پہچان لوے گا، جدوں پہچانے گا تے عرض کرے گا جناب علی اما عرفتنی، میں نے پہچانیا آپ تے جنت جا رہے ہو، میں عذاب بھگت رہا، میں نے پہچانیا، اما عرفتنی، میں نے پہچانیا۔ وہ اللہ دا بندہ رک جائے گا، یہ حدیث ہے، یہ تو رکے گا، فرمائے گا تو کون ہے؟ جناب تو یاد نہیں، فرمائے میں نے نہیں یاد، تو ہی دس دے تو کون ہے۔ عرض کرے گا انا الذی وہبت لک شربتا وبزوا، اے اللہ دے نیک بندے میں تانوں ایک دن پانی پلایا سی، ایک دن پانی بھر کے وضو کرایا سی، اس واسطے کہ تسی اللہ دے نیک بندے ہو۔ بولو اللہ دے، بولو اللہ دے۔ میں تھوڑی خدمت ایک کیتی سی حضور، آج یوم الجزا ہے، آج بدلے دا دن ہے، میں تھوڑی خدمت کیتی سی، آج میری خدمت دا کوئی صلہ۔ حدیث پاک اندر اللہ دا بندہ اسے جگہ تے رک جائے گا، عرض کرے گا میرے مولا میں تے یاد نہیں، اگر یہ بندہ صحیح کہہ رہا اور اس نے باقی میں نے پانی دا گھونٹ پلایا یا وضو کروایا، اے میرے رب العالمین میں تیری بارگاہ اندر عرض کردا میرے مولا اس نے اس وجہ تو میری خدمت کی تھی کہ میں تیرا بندہ سمجھیا، مولا اگر ایدا پیار تیری وجہ تو خالص ہی تے میرے مولا میری شفاعت دے حق وچ قبول فرما لے، انو معاف کر دے۔ اللہ دی قسم حدیث پاک اندر آیا رب العالمین دی بارگاہ چ جواب ملے گا میرے بندے ہاتھ کر پکڑ لے جنت لے جاسی، معاف کر دیتا ہے۔ یہ تعلق کم آئے گا، اللہ دی رضا واسطے ہوئے۔ ایک پیر سن، انہوں نے مرید کو بہت بڑا گناہ ہو گیا، آیا حضور دعا کرو اللہ میرا گناہ معاف کرے۔ فرمایا اچھا، نظر ڈالی، نظر ڈال کے فرمایا تیرا مرض میرے نالوں بڑا ہے، چل۔ گئے
حضور سیدنا حضرت داتا علی حجویری دی بارگاہ دے اندر گئے، عرض کیتی حضور والا ہے میں خادم لایا، میری تمنا ہے خادم نو خدمت واسطے قبول کر لو۔ فرمایا قبول ہے، تسی جے لے آئے ہو قبول ہے۔ خدمت کرن لگ پیا، لیکن برادران گرامی قدر ایک دن تہجد دے وقت وضو کران لگا، آپ ہاتھ مل دے جا رہے نے، کئی لوٹے خالی ہو گئے، حیران لوٹے خالی ہو رہے نے لیکن اجے ہاتھ پاک نہیں ہو رہے۔ لیکن دوستو جدو وضو مکمل ہویا فرمایا تیری خدمت دا پیریڈ ختم ہے، جا اپنے شیخ کول چلا جا، ہن تینوں اجازت ہے۔ جدو واپس گیا فرمایا کوئی عجیب گل سنا۔ حضور عجیب گل ہے، پانی ہاتھ دھونے اتنا پانی چلا گیا، ہاتھ مل دے رہنے۔ فرمایا نادانا تو نہیں سمجھیا، تیرے متھے دا مقدر دھوندے رہنے۔ اج ساڈے تعلق دنیا داری واسطے اللہ واسطے تعلق نو بنائیے، یقین نظر میں برادران گرامی قدر اللہ دی قسم صاحب علم لوگاں دی قدر کیتی کرو، اسی لوگ صاحب علم لوگاں دی قدر نہیں کردے۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ، زید بن ثابت بہت بڑے علامہ صحابہ اندر بڑا اچا نام ہے، حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دا اکواں مرتبہ ایک کسے محفل اندر آئے، جدوں واپس جان لگے نے عبداللہ بن عباس نبی پاک دے صحابی کھڑے ہو گئے، نالے میرے آقا دے صحابی نے، نالے چچا زاد بھائی نے، بولو حضور دے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ بڑھ کے حضرت زید جدو اپنی سواری تے سوار ہون لگے، رکاب ندوں ہاتھاں تے رکھ دے، کہیں ہاشمی قریشی نبی پاک دے چچا زاد بھائی نے رکاب اپنے ہاتھ تے رکھیا۔ حضرت زید بن ثابت نے ویکھیا، پیچھے ہٹ گئے، فرمایا اے عبداللہ بن عباس تسی تے رسول کریم صلی اللہ علیہ وسلم دے چچا زاد بھائی ہو، میرا رکاب چھوڑ دیو۔ فرمایا گیا ہاں قضا امرنا، اے زید بن ثابت سانو یہی حکم ہے، علم والیاں دی قدر کرو، تسی علم والے ہو، بھاما رسول اللہ دے خاندان چو نہیں، میں تہاڈا احترام کر رہا۔ حضرت زید بن ثابت اگے بڑھے، حضرت عبداللہ دے ہاتھاں نو بوسہ دے کے کہا ھذا امرنا بحرمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سانو بھی انہی ہی حکم ملیا ہے، نبی دے خاندان دا احترام کریے۔ جدوں پیار دی بنیاد اللہ دی رضا ہو، علم والے دی قدر کرو، نسبت والے دی قدر کرو گے، لیکن اللہ دی رضا واسطے کرو گے تو عمل رنگ لے آئے گا۔ دوستو اللہ کریم تہاڈی میری حاضری قبول فرمائے، اور یہ بہت بڑا عمل ہے۔ اللہ تعالی واسطے محبت تمام اعمال دی باز نے جان لکھے ہے۔ ایک حدیث پاک ہے افضل الاعمال کون نے، انہوں نے فرمایا الحب للہ والبغض للہ، اللہ واسطے محبت کرنا، اللہ واسطے بغض رکھنا۔ اور عزیز محافظ شارق محمود صاحب نے اپنے شیخ طریقت اور استاذی مکرم دے احترام اور محبت کے اندر محفل منعقد کی، دعا کرو اللہ انہاں دی محبت اپنی بارگاہ قبول فرما، اور سانو بھی انہیں اسے محبت نو قائم کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا